سونے رب نے نبی نو فرمایا تے تیرے جیا ہور کوئی نہ سونے رب نے نبی نو فرمایا تے تیرے جیا ہور کوئی نہ تیرے جیا کسے نو بھی نہ بنایا تیرے جیا کسے نو بھی نہ بنایا تے تیرے جیا ہور کوئی نہ سونے رب نے نبی نو فرمایا تے تیرے جیا ہور کوئی نہ سونے رب نے نبی نو فرمایا تے تیرے جیا ہور کوئی آمینہ دا چن جدو واہ واہ پہلی رات ہے ربی الاول کی پہلی رات دیکھنا تو کنا کی استقبال کرنا ہے آمینہ دا چن جدو دنیا دی آیا ہے آمینہ دا چن جدو دنیا دی آیا حسن و جمال نے منہ اپنا لکایا کیا کہنے حسن و جمال نے منہ اپنا لکایا آج کی رات دیکھیے گا ربی الاول کی آمد ہے جب نبی کی آمد ہوئی آمینہ دا چن جدو دنیا دی آیا حسن و جمال نے منہ اپنا لکایا ہے اپنا لکایا ہے قاری صاحب تینو ویکھ کے تے چن شرمایا تے تیرے جیا ہور کوئی نہ تینو ہاتھ اٹھائیں تینو ویکھ کے تے چن شرمایا تینو ویکھ کے تے چن شرمایا تے تیرے جیا کوئی نہ ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت عرشانو رب تیرے واسطے سجائے ملاقات لئی تینو کول بھی بلایا کول بھی بلایا ہے بھئی ہاتھ اٹھانا تینو رب نے دیدار بھی کرایا تے تیرے جیا ہور کوئی نہ تینو رب نے دیدار بھی کرایا جڑا سونے دا دیدار کرنا چاہتا ہے ذرا اٹھائے نہ ہاتھ جڑا حضور دا دیدار کرنا چاہتا ہے تینو رب نے دیدار بھی کرایا تے تیرے جیا ہور کوئی نہ تینو رب نے دیدار بھی کرایا تے تیرے جیا ہور کوئی نہ تے نبوت زندہ باد ادھر والے بندے بھی ہاتھ اٹھائیں تاجدار ختم نبوت زندہ باد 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 لوگ کی کہندے نور بڑا نوری دا مقام ہے ویکھو جبریل نوے اسرا دی شام میں مینو ویکھی چوم پیرا دیاں تلیاں جگایا تے تیرے جیا ہور کوئی نہ چوم پیرا دیاں تلیاں جگایا تے تیرے جیا ہور کوئی ابو بکر عمر حسین مانی علی پیارے نے ابو بکر عمر حسین مانی علی پیارے نے چن سونا نبی دے چن نال تارے نے خدا کی قسم پنجابی سمجھنے والا بندہ چپ نہیں رہے گا ہاں چن نال تارے نے مولانا تیرے یاراں
بیٹا ہاتھ اٹھانا تیرے یاراں تیرے یاراں خوب یاری نو نبھایا تے تیرے جیا ہور کوئی نہ تیرے یاراں خوب یاری نو نبھایا تے تیرے جیا ہور کوئی نہ تیرے جیا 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 کسے نو بھی نہ بنایا تے تیرے جیا اور کوئی نہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد امی عائشہ آئے کیا کہنا اللہ اکبر مولانا لیاقت امی عائشہ تے مومنہ دی مائے روزہ پاک عائشہ دے حجرے دنا سبحان اللہ سبحان اللہ شان امی عائشہ امی عائشہ تے مومنہ دی مائے روزہ پاک عائشہ دے حجرے دنائے مولانا روزہ جنت میں آئے ہائے کیا کہنے ہر بات میں عقیدہ ہے بے شک اور روزہ جنت وچ رب نے بنایا تے تیرے جیا ہور کوئی نہ روزہ جنت وچ رب نے بنایا روزہ جنت وچ رب نے بنایا تے تیرے جیا ہور کوئی نہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد